نمازاں بھی پڑھیاں نے، تہجد بھی پڑھے نے، قرآن دیاں تلاوتاں بھی کیتیاں نے، حج بھی کیتے نے، زکاتاں بھی دتیاں نے، پر مولا اسانو کسے دے مان نہیں، مولا مان تے تیرے نبی دی رحمت دے مانے۔ مولا اساں مانے خدا دی قسم ہے، مولا تیری توحید دی قسم ہے، تیری عزت دی قسم ہے، اگر اساں مانے اس دنیا دی اندر بھی، قبر دی اندر بھی، محشر دی اندر بھی، مولا تیرے نبی دی رحمت تے مانے، کیونکہ مر کے قبر وچ جاواں گے اللہ دی قسم ہے، ماں قبر وچ نال نہیں جائے گی، باپ قبر وچ نال نہیں جائے گا، بھرا قبر وچ نال نہیں جائے گا، ماما چاچا کوئی قبر وچ نال نہیں جائے گا، جتھے کوئی نہیں جائے گا اتھے کملی والا آوے گا۔ سارے پڑھو نا، اتھے کملی والا آوے گا، اے کملی ایتی چھپا دے گا، اے کملی ایتی چھپا دے گا، نال قبر تری چمکا دے گا، پڑھیے لا کدی غفلت چھوڑے کدی غفلت چھوڑے یاری پاک نبی نال جوڑے، پڑھو نا یاری پاک نبی نال جوڑے، کوئی قبر دا توشا لوڑے، پڑھیے لا واہ حسن حسینی پیارے نے، واہ حسن حسینی پیارے نے، واہ حسن حسینی پیارے نے، سونے نبی دے اکھاں دے تارے نے، سونے نبی دے اکھاں دے تارے نے، اللہ جنہ دین پیچھے ساری او بہاری نے، پڑھیے لا الا اللہ اکیلا۔ میں عرض پیا کرنا، کسے نے لکھیا اللہ کریم نے اس وقت دی قسم چاہیے جدوں اللہ دے بندے اللہ دی بارگاہ وچ روندے نے، اللہ دی بارگاہ جو معافی منگدے نے، رو رو کے دعاواں کردے نے، کسے نے آکھیا نہیں نہیں اس وقت دی قسم بھی اللہ نہیں چاہی، یا اللہ اے مفسرین کہندے نے اس وقت دی قسم نہیں چاہی، دوجا کہندا ہے کس وقت دی قسم چاہیے، اعلی حضرت فرماندے نے نہ رب تعالی نے وقت اثر دی قسم چاہیے، نہ اللہ کریم نے توبہ دے وقت دی قسم چاہیے، اے اعلی حضرت تسی دسو کس وقت دی رب نے قسم چاہیے؟ اعلی حضرت فرماندے نے اللہ فرماندا ہے والعصر اے محبوب تیرے سونے زمانے دی قسم ہے، اے محبوب تیرے سونے زمانے دی قسم ہے، ہائے ہائے رب آکھیا سونے محبوبا تیرے سو نادی اٹھانا، رب آکھیا سونے محبوبا تیرے سو نادی اٹھانا، لوکی میریاں قسماں کھاندے نے تے میں تیریاں قسماں جانا،
قسماں ہوئے کھاندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد محبوبہ تیرے شہر مکہ دی قسم ہے اس واسطے قسم پیا جانا اس شہر دیاں گلیاں وچ تیرے قدم لگے نے لعمرک انکم لفی سکرتہم یعمہون سونیا تیری جان دی قسم ہے اے کافر اپنے نشے وچ اندھے ہو گئے نے اللہ فرماندا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک سونیا محبوبہ تیرے رب دی قسم ہے اے اس وقت تک حاکم نہیں بن سکدے سونیا اس وقت تک فلا وربک لا یؤمنون اس وقت تک مومن نہیں بن سکدے جدوں تک خدا اپنا حاکم تسلیم نہ کر لے رب آکھیا سونیا محبوبہ تیرے سو نازی اٹھانا لوکی میریاں قسماں ہوئے کھاندے نے تے میں تیریاں قسماں چاہنا اپنے رب دی بارگاہ چ رون والے ہو معزز مہینہ ہے تے مقدس رات آن والی ہے شعبان دی 15ویں رات میرے نبی کریم دا فرمان سنو تے عبادت واسطے تیار ہو جاؤ میرے نبی کریم نے فرمایا کل قیامت دا دن ہوے گا ہائے ہائے تے جہنم آخر ہی ہوے گی لپکے گی اگ پہاڑاں دے بنے میری امت دی طرف کملی والا اوے پتر تے تکلیف آوے ماں پریشان ہوے باپ پریشان ہوے مرید تے پریشانی آوے سجدہ پیر پریشان ہوے او امتی تے پریشانی آوے نبی پریشان ہوے میرے نبی ہے اللہ میرے نبی کریم فرماندے نے آگ لپکے گی میری امت کی طرف حضور فرماندے نے میں رواں گا پریشان ہو جاواں گا میری امت یا اللہ جل جائے گی حضور فرماندے نے اتنے میں جبرائیل علیہ السلام ماں ایک پانی دا پیالہ آن کے دیں گے پیالہ آکھن گے آقا اے پیالہ پانی دا اگ ول سٹو حضور فرماندے نے میں کہواں گا تھوڑا جا پانی ہے اگ بہت زیادہ ہے جبرائیل عرض کرن گے آقا ہے تھوڑے پر ہے بڑا قیمتی ہے حضور فرماندے نے میں تو تھوڑے دے پیالے نو جہنم وال سٹاں گا او پہاڑ جیسے اگ دے شولے ٹھنڈے ہو جان گے اگ بجھ جائے گی کملی والا خوش ہو جائے گا کملی والے مسکرا کے کہن گے او جبرائیل دسنا اے پانی کتھوں آندئی اے پانی کتھوں آندئی جبرائیل عرض کرن گے آقا اے آپ دے امت دی امت دے جڑے ولی نے اے آپ دے جڑے جان والے نے آپ دے جڑے غلام پوری رات عبادت کردے ہیں تے روندے رہندے ہیں انہاں دی اکھاں دے آنسو میں سنبھال کے رکھے نے اللہ اکبر فرمائے آپ دے امت دے ولی غوث کتب تے نیک او انہاں دے آنسو جڑے اپنے مریداں واسطے روندے رہے اپنے شاگرداں واسطے روندے رہے اور نبی پاک دی ساری امت واسطے دعاواں کردے رہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ یہ آپ دے امتیاں دے آنسو نے جڑے میں سنبھال کے رکھے نے جنہاں آنسواں نے جہنم دی آگ ٹھنڈی کر دیتی ہے اللہ اکبر اے آنسو اللہ دی بارگاہ بہن والیوں کدے راہگاہ نہیں جان گے کدے راہگاہ نہیں جان گے لہذا رو جس طرح دنیا دی تکلیفاں دے روندے ہو اس آخرت یاد کر کے بھی رو اس جہنم میں یاد کر کے رو اس قبر میں یاد کر کے رو اگر نبی کریم علیہ السلام دی زیارت ہر قبر میں ہونی ہے اگر خدا نہ خواستہ اسا نبی نال وفا نہ کیتی پھر نبی دی پہچان کس طرح ہوے گی اور ناموس رسالت دی خاطر صرف لبیک والیاں دا کام نہیں صرف خادم
آدم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ دا کم نہیں اور نبی دے ہر امتی دا فرض بن دے جدوں کوئی میرے نبی دے ناموس تے حملہ کرے اسی سینہ تان کے باہر آ جاواں حق بندا نہیں بندا جڑا کلمہ پڑھدا ہے اس دا حق بندا ہے میرے نبی کریم دے ناموس تے کٹ مرن واسطے تیار ہو جائے اللہ اکبر کبیرہ تو عرض کر رہے ہیں اے آنسوں رائے گاہ نہیں جاسوں تیار ہو جاؤ شب برات آن والی ہے اس راتی پوری امت مصطفیٰ واسطے دعا کرو اپنے واسطے دعا کرو والدین واسطے دعا کرو میں سمجھنا میں وقت زیادہ لا دیتا ہے سنو اللہ فرماندا ہے والحس محبوبہ تیرے سونے زمانے دی قسم ہے ان الانسان لفی خسر انسان تے کاٹے وچ انسان بولو بولو انسان کاٹے وچ ہائے کیڑا انسان کاٹے وچ جس نے پیدا ہون دا مقصد بلا دیتا کیونکہ میرا رب فرماندا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرماندا ہے میں تے جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا اپنی عبادت واسطے پیدا کیتا تے جڑا بندہ اپنا پیدا ہون دا مقصد بھلا دیندا بخیلی تے لگ پیا چغل خوری تے لگ پیا سود خوری تے لگ پیا والدین دی نفرمانی تے لگ پیا اللہ اکبر کبیرہ اللہ دیاں ولیاں نو بھونکن لگ پیا صحابہ نو بھونکن لگ پیا حضرت امام حسن دی سیادت دا انکار کر بیٹھا یا اور کوئی اے جا کمام کر بیٹھا او اپنے مقصد تو دور ہو گیا اللہ فرماندا ہے او آدمی جڑا اپنا پیدا ہون دے مقصد نو بھلا دیتا اللہ فرماندا ہے میں قسم چاہ کے پیاخنا ان الانسان لفی خسر انسان خسارے وچ انسان خسارے وچ ان الانسان لفی خسر انسان خسارے وچ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی اللہ دے ولیاں دی زبان انہاں دے نکلے الفاظ نرالے ہوندے نے اور بڑے سبق آموز ہوندے نے انہاں کول کوئی آیا تے انہیں آکھیا دعا کرو اولاد نہیں ہوندی انہاں دعا کیتی تے اللہ نے اولاد دے دیتی آکھو سبحان اللہ اساں سنیو اے گل ریکارڈ ہو رہی اساں دا عقیدہ اولاد دین والا پتر دین والا تیاں دین والا نہ دین والا جو کچھ بھی ہے سب اللہ دی قدرت وچ پتر تیاں سب کچھ اللہ دیندے پر ساڈا عقیدہ دیندا اللہ پر انہاں ولیاں دے صدقے عطا فرماندا ہے بولو دیندا اللہ پر اللہ اپنے نیکاں دے صدقے عطا کردا ہے انہاں دعا کیتی تے اللہ نے پتر دیتا آوے دعاواں کرے کردیاں پتر 5 سال یا 10 سال دا ہو گیا پیرا ایک باری پوچھیا بابا جی نے پوچھیا بیٹے دا کی حال ہے حضور آپ کی دعا ہے ماشاءاللہ ہن بڑا سارا ہو گیا ہے کی ہو گیا ہے بڑا سارا ہو گیا آپ ماشاءاللہ ماشاءاللہ عمار بن یاسر سبحان اللہ صحابی کوئی بھی ہو بھی عزت والا ہے نا الحمدللہ اللہ تعالی ساڈے بھرا یاسر بھائیاں اور پھر انہاں دی نہیں ہویا زبیر بھائی انہاں دے بھراؤ دا بھی بچہ ہویا ہے دوواں بھراواں دے ایک ہی مہینے 2 بچے الحمدللہ سنو او سبحان اللہ یاسر بھائی ساؤنڈ والے بڑے نے لیکن سچی عقیدت تے سچی محبت جون قبلہ پیر صاحب نے لیاں شریف کے اندر ڈیرا لایا ہے تے یاسر صاحب ماشاءاللہ انہاں بھی ڈیرا لا لے خدمت میں ڈیرا لا لے تے اللہ نے او مقام عطا کیتا ہے او اجر عطا کیتا ہے اپنے ولیاں دے در دے صدقے کہ اللہ تعالیٰ نے چاند جیسا بیٹا عطا فرمایا ہے اللہ دے ولیاں تو لبدا ہے نہیں لبدا او بولو سارے اچھا پیرا پوچھیا بابا جی پوچھیا
بچے دا کی حال ہے؟ آخن لگا جی اللہ دا کرم ہے تہاڈیاں دعاواں نے تے بزرگو ماشاءاللہ بچہ وڈا سارا ہو گیا۔ بابا جی نے فرمایا وڈا نہیں نکا ہو گیا ہے۔ کیا ہو گیا ہے؟ نکا ہو گیا۔ محفل سارے بیٹھے تے وہ کی آخیا حضور یہ گلا نہیں سمجھ نہیں آتی ذرا اساں بھی سمجھا دیو۔ وہ پہلو 5 سال دا یا 8 دا یا تے ہن 10 دا ہو گیا تے تسی کس طرح پہ آتے ہو نکا ہو گیا؟ آپ نے فرمایا بڑی کم والی بات آپ نے فرمائی، تسی بھی یاد رکھیو۔ آپ نے فرمایا سنو سنو میں اس واسطے پہ آخنا نکا ہو گیا اگر اس کی زندگی یہ 60 سال تے 10 سال دا ہو گیا تے اس کا مطلب ہے کہ وہ 10 سال اس کی زندگی وچوں کم ہو گئے، وہ 50 دا رہ گئے، اگر 20 دا ہو سی تے 40 دا رہ گئے سی، وہ نکا پیا ہوندا ہے اپنی عاقبت دی طرف قبر دی طرف پیا جاندا ہے۔ کیا اساں بھی کدے گل سوچی؟ اسی جان دا وڈے ہونے ہاں تے داڑھی چٹی ہونی ہے تے پھر اور زیادہ لالچ بدنی، اور زیادہ پہلے پتراں دا گام پھر پوتریاں دا گام، پہلے انہاں دی شادی دا پھر ہن پوتریاں پیچھے لگ۔ وہ تیری ذمہ داری ہے جس پیدا کیتے نے اس دی ذمہ داری ہے۔ وہ تیریاں لتاں ہن قبراں وچ نے، ہن تے تو کم از کم بعد آ، ہن تے کم از کم لالچاں چھوڑ۔ صبح ڈانگ کی دی تے جناب بننے دے آشویری ککڑی نہ بڑھ جو لے اندر۔ او اللہ دے بندیا کچھ خیال کر، تیرے آخرت تیرا قریب ہے، آخرت قریبی، اس قبر یاد کر، اس آخرت یاد کر، پتہ نہیں کس ٹائم بلاوا آ جائے۔ تیری کامیابی ہے وے، تیری سب تو اعلیٰ کامیابی ہے وے تو آخری وقت آوے اور زبان ہوتے اللہ دی توحید جاری ہوئے، کلمہ جاری ہوئے، پھر نبی کریم دا درود جاری ہوئے۔ میں ایک بندہ آنکھوں لگا پھر اس کا کیا طریقہ ہے؟ میں کیا درود والے دے نیڑے لگیا کر، ذکر والے دے نیڑے لگیا کر۔ میں کیا ہر مہینے لیا شریف اور محفل ذکر و درود ہوندے ہی ذکر بھی کیتا جاندا ہے تے نبی تے درود بھی پڑھیا جاندا ہے۔ میں کیا تھی آیا کرنا تے خدا دی قسم ہے میرا یقین ہے کاملی انشاءاللہ، اور پاویں عمل کریا کر اچھی گالے پر الحمدللہ میرا یقین کامل ہے اس لیاں شریف دا اے جڑا محفل ہوندی ہے جو فقط خدا دی رضا واسطے ہوندی ہے، اگر تو اے اٹینڈ کر سے آسے آخری وقت ہو سیا زبان تے کلمہ بھی جاری ہو سیا، نبی دا درود بھی جاری ہو سیا۔ میں سورت پوری کروں۔ اللہ فرماندا ہے ان الانسان لفی خسر، انسان خسارے وچ الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ فرماندا ہے ہر انسان خسارے وچ نہیں، او انسان خسارے وچ نہیں جڑا ایمان لے آوے، ایمان لے آن تو بعد عمل صالح کرے، حق دی تلقین کرے تے صبر دی تاکید کرے۔ اللہ رب العالمین قبلہ پیر صاحب دا سایہ ساڈے تے قائم رکھے، آپ دی توجہات اللہ پاک اساں نصیب فرمائے اور اللہ تعالیٰ ساڈی حاضری قبول فرمائے۔ وما علینا الا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، ایمان تازہ ہو گیا ہے۔ آج سورہ عصر کی تفسیر سنی ہے، سارے بولو سبحان اللہ۔ میں نے اپنا بیان بھی ان کے بیان میں